امام علی علیہ السلام 175 نمبر خطبے کے نہج البلاغے کے قرآن پبارے کی آئی وفیہ ربیع القلب، قرآن کے دزڑو بہار اور کی دے، قرآن کے در زڑو پسر لائے اور کی دے، یعنی مطلب کا زڑد تانگ شی تکلیف دلی روشی، زڑد تانگ شی تبیا ٹینشن ڈپریشن کی بیا قرآن روا خود سے ما تلاوات کا ذکر وائی ویسے پری مویل درے سے پری مویل نا دسی تلاوات کا لکا لسام شپے حسین خیمو کی تلاوات کا لکا دسی تلاوات کا لکا الوڑی نزین یا وجو شنڈ سے ویلا دسی تلاوات کا لکا تو حسین مور زہرو تلاوات کا لکا یو آیا تلاوات کا بیاو دستر گی گڑا وائی کتا کووی زہد وی کا جنات جہنم ایچی ذکر مرکی وی اخت جوڑا ماسل ایک یو آیا دیا ہے قرآن دا حوازوں کی طور ندے زلی را موافی وارم قرآن واقعان خواہ برا دے سخت تلاوات خان دوست کے تلاوات ویش اور قرآن کے صرف الفاظ ندی ورگی قرآن آواز دبارا ندے قرآن انداز دبارا دے امو آفیس بکار دے قرآن انداز پا مطابق امو خونے امو بازار ہر شکی امو بکار دے دو قرآن کم انداز دے مغی حالات کی منی سسٹم ویچ لہو نیمو معاشرہ واقعان یو قرآن پا مطابق وی نکسنگی اسے قرآن وہ کتاب ہے جو درسی انقلاب ہے انقلاب آلے رولی انقلاب آلے نشی روستے لیتا جنازی نے مخی روان کو انقلاب آلے نشی روستے لیتا قرآن مالے کے روان کو نورا بیا گردو نونے دالوی موبائل ریزے کی شپوڑا سوالی سب کو اما قرآن غریب مظلوم دے ازا کہیں مو مشکل دالے ضرور نمت ستان دی آواج دالے علی علیہ السلام مبارکہ جملہ ایز علی امام علی علیہ السلام ایز وفیہ ربیع القلب دزرو بہار قلب لفظ استعمال کو نیوی لیسا بدان نیوی لیسا جسم نیوی لیسا مثلا نفس نیوی لیسا عقل مین شای بدان کی سکون دیگر زڑا دے زڑا زڑا دے ستانگ شی کہ زڑا خوشحالے گوڑی زڑا خلصیدان گوڑی زڑا سکون گوڑی بیا قرآن تلاوات کوا ایوہ جملہ ویا نابیع العلم قرآن کی دا علم چینے روانی دی گوڑی کہ قرآن موس ملا قرآن صرف بغپورا ندے سبا سروخا تلاوات وقعی واسی پرام ملا قرآن کی دا علم چشمے علم ویلیو کے سمندرے کے روانی دی باب العلم دے ہی سو قرآن کی دا علم چینے روانی دی دیرے درندی جملی دی اوال دا زلو بہار ورکی دے دویام دا علم سمندرے کے روانی دی دریام وما للقلب جلاؤن غیر امام علی علیہ السلام دی سو دا زلو چکم سپائے بہتری نظر یادے اے زلو رنائز بہتری نظر یادے گا صرف قرآن دے بس دین دوال پاس از اخبال نموت گرد پاس اتم گام بحجات آقای وسیعت از کام آقای بحجات ای وسیع یوٹیوب کشتا دی آقای بحجات بحجات بزرگار وسیع و جمله یوٹیوب کشتا دی تو سوک سوی سو قرآن تستر گو بڑاوالا دست دیل که امام زمان مخ تستر گو بڑاوالا دی ویلی سا قرآن و احل بیت نی تاری کم پی کم استقلین لن یفتاری قا عبدا قرآن و احل بیت یو دی سو قرآن کی ورکی دی اگر امام یایی سو امام یایی قرآن یو حل دی پروردگار تسوال کو قرآن و احل بیت سرا تمسک و توفیق نصیب وغیرہ و سلام